جمال خدا سے جمال محمد، جمال خدا سے جمال محمد، میرے سیدہ حسن کمال محمد، ممتاز پہلا خدا خود درود صلو علیہ وآل محمد۔ سبحان اللہ، سبحان زمانہ سب علیدہ ہے زمن منایا کر، واہ، زمانہ سب علیدہ ہے زمن منایا کر، مومن دا کل ایمان ہے امن منایا کر، ممتاز دیکھوں جے کر جنت دی خواہش ہے، ذکر علی دا گھر گھر جشن منایا کر، کیوں کل کائنات وڑھی جائیے، واہ مرشد واہ، کیوں کل کائنات وڑھی جائیے، کیوں نیتے رات کو رقص آگے، کیوں کل کائنات وڑھی جائیے، کیوں دیتے رات کو رقص آگے، کیوں رقصن کل کائنات دے وچ، کیوں ہر لمحات کو رقص آگے، کیوں کفر دیوار پہ ڈھاندی ہے، کیوں لات منات کو رقص آگے، ممتاز سنے ہم سین آگے تم کل کائنات کو رقص آگے، کائنات ولیٹی لاٹھی ہے، کائنات ولیٹی لاٹھی ہے، سب میم کریم دے گھنڈ وچ، کائنات ولیٹی لاٹھی ہے، سب میم کریم دے گھنڈ وچ، او عرد سما کل حور ملک سب نقش قدیم دے گھنڈ وچ، اندہ جلوہ یاد دے جلوے وچ، او ذات رحیم دے گھنڈ وچ، ممتاز خدا محجود بیٹھے بے پردہ میم دے گھنڈ وچ، او گھنو گھنو سڈینڈا بیٹھا ہے، او گھنو گھنو سڈینڈا بیٹھا ہے، حضرت پہلو جنت بیٹھا ہے، او گھنو گھنو تشریح کرن لوگ نہیں سمجھدار لوگوں، او گھنو گھنو سڈینڈا بیٹھا ہے، کالے جمندہ ٹلینڈا بیٹھا ہے، ممتاز مٹی دا ڈھیرا بناتے بہلو جنت بچینا ہے، یہ رکن سجدے نماز سایاں تے اللہ جہاں قبول کرے، یہ رکن سجدے نماز سایاں تے اللہ جہاں قبول کرے، تے سین زہرہ بطول اوہ تعظیم جیدی رسول کرے، ممتاز آوے حسین میری رسول سونا اٹھی کھڑے ہاں، علی تو ہوئے اٹھی تے جیدی تعظیم زہرہ بطول کرے، تقریباً ہے کہ کلوں اختام کے سنگی وینجے وینجے گال کر گنوں جواب صحیح وینجے وینجے گال کر گنوں سب گزری دا حال کر گنوں موں جماری ویندی ہے ساکوں موں جماری ویندی ہے ساکوں بھائیتے اے سوال کر گنوں ماتے زندہ ہوں ہاں پہ ماتے زندہ ہوں ہاں پہ پیار جاگے چ بہار کر گنوں جھیڑے دے وچ کچھ نہیں ملتا، جھیڑے دے وچ کچھ نہیں ملتا، ہاتھ بدتے مجال کر گنوں، بے دراتے کھجنی کھجنی، بے دراتے کھجنی کھجنی، زندہ یہاں مثال کر گنوں، نکھڑ وے سوں تمر وے سوں، نکھڑ وے سوں تمر وے سوں، گد عمرہ دے سال کر گنوں، مہندی ہنچوں وچ لو دیکھوں، مہندی ہنچوں وچ لو دیکھوں، ہنچوں کو بھیوال کر گنوں، اپنا سایہ چھاں نہیں دینا، اپنا سایہ چھاں نہیں دینا، ممتاز ان کو لال کر گنوں، وینجے وینجے گال کر گنوں، سب گزری دا حال